خدا دے ناں تے جے وکنا چاہندے، خدا دے ناں تے جے وکنا چاہندے، تاں ویچ جندڑی نبی دے ناں تے۔ خدا دے ناں تے جے وکنا چاہندے، تاں ویچ جندڑی نبی دے ناں تے۔ نبی دے باجوں خدا نے ملدا، نبی دے باجوں خدا نے ملدا، یقین رکھنے جے اس قرآن تے۔ اور نبی دی کیتی جناں غلامی، بڑے نے جگ تے اور رومی جامی۔ نبی دی کیتی جناں غلامی، بڑے نے جگ تے اور رومی جامی۔ جے عشق ہووے بلال ورگا، جے عشق ہووے بلال ورگا، ہے چڑھدا سورج جدی اذان تے۔ جے عشق ہووے بلال ورگا، ہے چڑھدا سورج جدی اذان تے۔ خدا دے ناں تے جے وکنا چاہندے، تاں ویچ جندڑی نبی دے ناں تے۔ اللہ اکبر۔ اللہ نے قرآن دے اندر فرمایا، قل اے محبوب تساں فرما دو اپنے غلامانوں ایمان والیانوں، فرمایا اے حبیب تساں انہاں نوں فرماؤ، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا اگر اے چاہندے نے نا کہ اللہ دا قرب، اللہ دی محبت نصیب ہو جائے اور خطاواں دی نسیان دی معافی ہو جائے، تے فرمایا انہاں نوں آکھو، بلکہ قیامت تک دے مسلمان، قیامت تک دے انسان واسطے یہ اعلان ہے، فرمایا اگر تساں چاہندے ہو نا کہ رب دی محبت نصیب ہوئے، غلطیاں کوتاہیاں ساڈیاں معاف ہون، مغفرت اور بخشش دا پروانہ ساڈے واسطے جاری ہوئے، تو فرمائے محبوب جو حاضر ہیں انہاں نوں بھی اور قیامت تک دے ہر مسلمان صاحب ایمان نوں فرما دیو، فتبعونی میری اتباع کرو، میں جو دین لے کے آیا ہوں، میں جو شریعت لے کے آیا ہوں، فرمایا تسا میری اتباع کرو، اللہ تہاڈے نال محبت بھی کرے گا، تہاڈیاں غلطیاں کوتاہیاں نوں معاف بھی فرمائے گا۔ اللہ اکبر۔ تو فرمایا کیا کرو اے حبیب میرے، تسا اعلان فرماؤ کہ اطاعت کس دی کرو، میں محمد دی صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور دی اطاعت۔ اور کیوں نہ کریے یار حضور دی غلامی، حضور دی اطاعت اللہ نصیب فرمائے، اساں کیوں نہ کریے آخر کہ جانور حضور دی اطاعت کر رہے ہیں، پتھر حضور دی اطاعت کر رہے ہیں، پہاڑ حضور دی اطاعت کر رہے ہیں، بادل حضور دی اطاعت کر رہے ہیں، کس کس چیز دا نام ہے؟ کائنات دا ذرہ ذرہ حضور، جس وقت آپ دی ولادت با سعادت ہوئی، اما آمنہ سلام اللہ علیہ آپ دی والدہ ماجدہ، آپ فرماندیاں نے فرمایا اچانک حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میری نظرت اوجھل ہو گئے، سفید بادل نمانا، سفید بادل دا ایک ٹکڑا آیا، او دے اندر حضور پاک صلی اللہ علیہ وسلم اچانک میری نظرت اوجھل ہو گئے، میں پریشان ہو گئی، خدا خیر کرے میرا بچہ کدھر چلا گیا؟ تو فرمایا آواز آئی، طوفوا به مشارق الارض و مغاربها لیعرفوا باسمہ و نعتہ و صورتہ، فرمایا میرے محبوب نو کل کائنات دی سیر کراؤ، طوفوا به مشارق الارض و مغاربها، فرمایا مشرق و مغرب دی سب دی فرمایا سیر کراؤ، اور مقصد کیا ہے اس دا، لیعرفوا باسمہ و نعتہ و صورتہ، تاکہ تمام کائنات دا ذرہ ذرہ میرے محبوب دے نام تو، ذات تو، صفات تو، عظمت تو، رفعت تو واقفیت حاصل کر لوے، پتہ چل جائے کہ کائنات دے وچ اگرچہ بچے اور بھی بے شمار ہیں پر اس دا مقام اپنا ہی ہے۔ اللہ اکبر۔ اس دی شان، اس دا مقام وراء الورا ہے۔
کہ جس دی خط رب دی ذات نے کائنات تخلیق فرمائی، یہ وہ ہستی ہے۔ فرمایا نا کہ فرشتے تھے، نہ آدم تھا نہ تھا ظاہر خدا پہلے، فرشتے تھے نہ آدم تھا نہ تھا ظاہر خدا پہلے، بنی ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے، بنی ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے۔ کنتے کل دی گلے، کسی اللہ والے فرمایا کنتے کل دی گلے، اوے کچھ بھی ہجے نہا، اکو ذات ہے خدا دی تے دوجا نور مصطفیٰ، کنتے کل دی گلے۔ فرمایا آدم دے دارے ناہن، ندی کنارے ناہن، چند ستارے ناہن، قائد سپارے ناہن، ہر شے خدا بنائی، ہر شے خدا بنائی، تیرے پیار دا صلہ، کن تے کل دی گلے، کچھ بھی ہجے نہا، اکو ذات ہے خدا دی تے دوجا نور مصطفیٰ، کن تے کل دی گلے۔ اللہ اکبر۔ تو اس محبوب دیاں صفات، اس محبوب دیاں شانہ، اس امام الانبیاء دیاں رفعت مقام، تو سبحان اللہ وراء الورا۔ تو فرمایا کیا کرو اے محبوب، انہوں نے تسا حکم فرماؤ میری اطاعت کرو، میری اتباع کرو۔ ہائے اللہ اکبر کبیرہ۔ اور جس دے لاڈ رب اللہ مکانہ تے بیٹھا منے، حضور پاک صلی اللہ علیہ وسلم متعدد کتب دے اندر موجود ہے، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف لائے تھے، آپ دے غلام بکرے دی نا دیگ پکا رہے سن، گوشت دی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف لے تھے، آپ نے فرمایا بکرے دی دستی پکڑاؤ بھائی، کیونکہ حضور نو بکرے دی دستی بے حد پسند سی، لہذا انہوں نے دیگ دے وچوں حضور پاک صلی اللہ علیہ وسلم نو بکرے دی دستی پکڑا دیتی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے تناول فرمائی، پھر فرمایا بکرے دی دستی پکڑاؤ، انہوں نے دوسری دے دیتی، آپ نے تناول فرمائی، پھر فرمایا بکرے دی دستی پکڑاؤ۔ تو غلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکرے دے تو صرف دو ہی دستیاں ہوندیاں نے، اور سونا وہ دونوں ہی تو میں آپ دی خدمت اندر پیش کر چکی، دونوں ہی میں پیش کر چکا، یعنی مطلب کہ ابھی اور تو ہے ہی نہیں، تیسری ہندی کوئی نہیں ہے، سونا میں کتوں پیش کرا۔ اللہ اکبر۔ جس وقت صحابی نے فرمایا نبی یا رسول اللہ دو ہی سن اور دونوں ہی میں آپ نے دے چکا، اور تو ہے ہی نہیں۔ تو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کاش اگر تو میرے کہنے دے اتے اگر اس دیگ دے وچ ہاتھ پا دیندا، تے فرمایا میرا اللہ مینوں اس وقت تک کھلاندا رہندا جب تک میں کھاندا رہندا۔ اللہ اکبر۔ فرمایا جب تک میں کھاندا رہندا میرا اللہ میں اس وقت تک کھلاندا، پر تو نہ کیوں کیتی ہے یار؟ جب وہ دین والا جب تو نہیں تھکدا تو کیوں نہ کریں؟ لیکن چونکہ بشری تقاضے دے حساب نال انہوں نے فرمایا سونا دو سن اور دو ہی میں دے چکیا۔ کملی والے فرمایا اس عزت، اس رب العالمین دی عزت دی قسم جس نے مینوں برحق نبی اور محبوب بنایا، فرمایا اگر تو میرے کہنے دے اتے ہاتھ پا دیندا نا دیگ دے اندر، فرمایا میرا اللہ مینوں اس وقت تک کھلاندا رہندا جب تک میں کھاندا رہندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضور دی اطاعت، حضور دی غلامی، یقیناً جدو کائنات دیاں سینکڑوں چیزاں کر رہی ہیں، اصل تا حضور دے کلمہ گو ہاں، اصل تا حضور دی امت ہاں، مسلمان ہاں، صاحب ایمان ہاں، ساڈے اوتے تا زیادہ لازم ہے کہ اساں حضور دی اطاعت کریے، اور اسی دے اندر اللہ وحدہ لا شریک نے کامیابی رکھی۔